بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ دعا کردے آں کہ اللہ پاک تہانوں ساریاں نوں خوش رکھے، آباد رکھے تے ہسدا وسدا رکھے۔ تسیں دیکھ رہے او پینڈو ولاگز تے اسیں اج دا نظارہ تہانوں دکھا رہے آں پنڈ دا بیلنا۔ بیلنے دے اتے تہانوں دکھاواں گے کہ کی کی کم ہو رہیا، کداں کداں گنیاں چوں رس نکلدا تے کداں اوہدی پکائی کر کے فیر اوہ چوں گڑ تیار ہوندا۔ تسیں ساڈی ویڈیو نوں، اج دی ویڈیو نوں لائک کرو، شیئر کرو تے چینل نوں سبسکرائب کر دیو تے بیل آئیکن دبا دیو تاکہ تہانوں ساڈی آؤن والی ہر ویڈیو ٹائم دے ٹائم ملدی رہوے۔ تے اسیں پہنچ آئے ہن بیلنے تے، تہانوں دکھاندے آں کہ بیلنا کس طرح چلدا تے کس طرح گڑ بندا۔ ایہہ ہیگا جی گنے جیہڑے بیلنے چوں باہر نکلدے، اوہناں نوں بالن دے طور تے استعمال کردے تے دھپے پائے ہوئے آ تاکہ سک جائے۔ ایہہ بندہ بالن پھول رہیا، دھپے پا رہیا تاکہ سک جائے بالن۔ ایہہ لگا ہویا جی بیلنا۔ آہ بندے بیٹھے کم کر رہے آ۔ آہ پئے آ جی گنے تے آہ لگا ہویا بیلنا۔ تے گنے ایہدے وچ لگ کے تے جو نکلدا رس، آہ چل رہی آ اگ۔ ایہہ بن رہیا، ایہہ اج بن رہی اے شکر۔ ایہہ شکر اے، ایہہ شکر کھل جانی۔ کھل جانی؟ کوئی رولا نئیں۔ چلو جی، چاچا کہہ رہیا کہ بنان لگے سی اسیں گڑ تے بن گئی شکر، تے فیر شکر ای چلوگی ہن۔ سوڈا نئیں پایا وچ ہیگا، اگے بنائی شکر دی۔ آوے پئی گٹو۔ ہن گٹو والی شکر دکھا۔ اچھا جی۔ لو جی، فیر دیکھو کہ آہ پئی آ شکر بنی ہوئی، ایہنوں کہندے آ شکر۔ نئیں، نئیں۔ تے آہ ہن ہو رہی اے تیار، ایہدی وی آہی شکل بن جائے گی تھوڑی دیر صبر کر کے۔ ایدھر لگ رہی اے اگ، آہ بندہ بیٹھا اگ جلان والا۔ آہ کھڑے میرے نال دے کملے۔ ایہہ جی ایہدے وچ پیندی اے کچی روہ، ایہنوں ایہدے چوں کڈھ کے فیر ایہدے چ پائی دی اے، ایہدے چ پکدی اے۔ آہ تسیں دیکھ سکدے او کہ پک رہی اے۔ ایہہ پک پک کے تے آپے ای ایہدی شکل بن جاندی گڑ والی۔ جدوں پتہ چل جاندا کہ تقریباً گڑ تیار ہون دے قابل ہو گیا، اوہدے چوں کڈھ کے فیر ایدھر سٹ لیندے ایہدے وچ۔ ایہنوں فیر ایہدے وچ تھوڑا جیہا ٹھنڈا ہون دیندے، تے تھوڑا جیہا ٹھنڈا ہو جے تے فیر اوہ جیہڑا چپو پیا اوہدے نال بناندے آ گڑ دیاں پیسیاں، اسیں تے کہی دا، تے تسیں ٹکیاں وی کہہ سکدے۔ ایہہ ہن جداں جداں پکی جا رہی اے، ایہدے اپروں اپر نا صفائی کری جا رہے نال دی نال۔ تے ہن تیاری ہون لگی آ رس کڈھنے دی۔ منڈا تیاری کر رہیا رس کڈھنے دی۔ ایہدی ناڑ چڑھ جانی۔ میں تاں اگے کہیا پیپا بھارا، ایہدی ناڑ چڑھ جانی۔ وعلیکم السلام۔ لو جی، اب ہن بیلنا چلن دی تیاری ہو رہی آ۔ تے ایہہ دیکھو تسیں سسٹم پورا۔ آہ رکھیاں ہوئیاں کیناں۔ ڈولی پئی اے۔ ایدھروں نکلے گا رس تے ایہہ کیناں چ جمع ہوندا رہے گا۔ کیناں چوں فیر اوہ چک کے ایہہ ڈرم دے وچ بھر دیندے آ۔ لو جی، بیلنا چالو ہو گیا۔ زاہد، اوہ بوتلاں وی بھرا لئیں۔ بوتلاں میں نئیں بھرانیاں، میں تاں پین آیا۔ اچھا، اگوں تاں پرے ہو جا۔ لو جی، ایہنوں زیادہ پیاس لگی ہوئی آ تے کہندا کہ پہلے مینوں پی لین دیو، باقی کم بعد چوں کریو۔ دیکھ سکدے تسیں، بیلنا چل رہیا۔ ایہہ بندہ گنے لاہ رہیا وا تے ایدھر رس جمع ہوئی جا رہیا تے ایدھروں نکل رہیا گنے دا باقی بقایا جیہڑا چھلکا رہ جاندا، اوہ ایدھر نکل جاندا۔ ایہنوں فیر ایتھے جمع کر کے تے دھپے رکھ دیندے آ۔ ایہہ دیکھو، ایہہ سک جاندا تے ایہنوں فیر بالن دے طور تے استعمال کردے۔ لو جی۔ آہ نکل آیا گنے دا تازہ تازہ رس۔ چھڈ، چھڈ۔ آہ منڈا پی رہیا ہن۔ چل پی لا، پی لا۔ آہ نکل رہیا جی رس تے کین بھر چلی اے ماشاءاللہ۔ ایہہ وی آ۔ جا اک کولی چک کے لیا، جلدی کر۔ زاہد، لیا چک کے۔ ایہدے چوں جدوں آہ کیناں تہاڈے سامنے پئیاں، ایہہ کیناں بھر جاندیاں نا، ایہہ بھر کے چک کے فیر اوہ ڈرم دے وچ سٹ دئیے۔ جدوں اگلا اوہ کڑاہی خالی ہو جاندی، فیر اوہدے چوں واپس کچی روہ دے چ پا کے اوہنوں فیر گرم کرنا پیندا دوبارہ توں۔ اس طرح سسٹم چلدا رہندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گنے ختم ہو چلے تے زاہد صاحب ہن گنے چک کے لیا کے دین گے۔ واہ، ہو گئی نا اپنی پوری۔ چک لا، شاباش۔ ایہہ کوئی ساہن چنگا ای ہونا جیہڑا میرے کردا۔ ایہدا وی دھیان کریں۔ ایہہ ہن زاہد صاحب پرے کر رہے آ اوہناں دا۔ ایہنوں پنجابی چ کہندے آ گدوڑ، یعنی کہ جیہڑا بقایا بچدا نا، اوہنوں پنجابی چ ایہہ کہندے آ گدوڑ۔ ایہہ ہن نکل رہیا رس تے انشاءاللہ جلدی گڑ وی بننے والا وا۔ جدوں گڑ بن گیا، فیر اسیں تہانوں دکھانے آں کہ گڑ کس طرح بندا، کی کی پروسیس ہوندا۔ تے آہ شکر جیہڑی آ، اوہ وی تیار ہونے دے نزدیک آ گئی آ۔ تسیں دیکھدے رہو پینڈو ولاگز تے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، بیل آئیکن دبا دیا کرو تاکہ تہانوں ہر آؤن والی ویڈیو جلدی توں جلدی مل سکے۔ اس ویڈیو نوں شیئر تے لائک کر دیو زیادہ توں زیادہ، نالے اپنی کمنٹ کر کے دسیو کہ تہانوں اج دی ویڈیو کیسی لگی۔ ہن تسیں دیکھ رہے آ کہ ماشاءاللہ اک کین جیہڑی آ فل ہو گئی آ تے دوسری کین چ شروع ہو گیا کم۔ زاہد نے پی لیا تے ایہہ ہن میرے واسطے نا مگ بھر رہیا وا تے انشاءاللہ ہن اسیں وی پینے آں تے نظارے لینے آں۔ جے تہاڈا دل کر رہیا تے تسیں وی آ جاؤ، ویلکم آ تہانوں وی۔ اسیں گنے دا تازہ تازہ رس پیانے آں تے نالے ایتھوں گرم گرم گڑ کھواواں گے۔ لو جی، آہ تسیں دیکھ سکدے او کہ تازہ تازہ رس پہنچ گیا میرے کول تے ہن میں پی کے تے تہانوں دسدا کیسا لگا۔ لے، لے منڈا پیو کرو۔ اوہ پیپا تاں توں پی جانا ماشاءاللہ۔ اوہ لا لا ماڑا پیپا ای مونہہ نوں لا لا۔ ایڈا گلاس نئیں تینوں وارے۔ فی الحال گڑ تے نئیں بنیا۔ آہ تہانوں تھوڑی جیہی شکر اسیں چیک کرانے آں، ایہی کھا کے دکھا دینے آں۔ لو جی، کھا کے وی دکھا دیو۔ ہاں بھئی یار۔ آہ دیکھو جی ماشاءاللہ، زاہد بھائی کھا کے چیک کر کے دس رہے۔ ہاں جی، کیسا بنیا؟ بڑا سواد۔ بڑا سواد آ، زبردست آ۔ لو جی، زاہد صاحب کہہ رہے کہ بہت سواد بنیا، زبردست آ۔ تے جے تہاڈا دل کر رہیا کھان نوں تے تسیں آ سکدے آ، ویلکم آ تہانوں۔ زاہد صاحب نے تے پاس کر دتا وا۔ ایہہ دونوں جیہڑے میرے نال آ نا، دونوں ای زاہد آ۔ اک زاہد جٹ آ تے اک زاہد ارائیں آ۔ ایہہ ہن مشورے نہ دئیں اوہنوں پٹھے سدھے۔ نئیں، نئیں، پٹھے سدھے نئیں دینا۔ لو جی، تسیں دیکھ سکدے کہ امان اللہ ہن شکر جیہڑی اے نا، گٹو چ بھرنی شروع کر دتی اوہنے۔ جلدی جلدی کرو یار، اسیں گڑ دکھانا۔ فی الحال تھوڑی جیہی دیر لگنی آ، ایہہ تیار ہو رہیا وا، عنقریب تیار ہون دے نزدیک ای آ۔ جداں ای گڑ تیار ہوندا تے فیر تہانوں دکھانے آں اسیں گڑ تیار ہو رہیا۔ ایہہ تسیں دیکھ سکدے آ کہ چاچو ہونی کیناں بھر بھر کے ڈرم دے نزدیک کری جا رہے آ۔ تے جدوں کیناں فل ہو گئیاں چارے، فیر بیلنا بند کر دتا جائے گا تے آہ ڈرم جیہڑا ایہنوں بھر لیندا اے۔ آہ ویکھو، ایہدے چوں فیر کڈھ کے پاؤندے آ ایدھر ایس کڑاہے دے وچ۔ ایہدے وچوں جدوں ایہہ والا خالی ہو جاندا، ایدھر چک کے ایدھر سٹ دیندے آ۔ ایہدے چ پکائی کردے، جدوں فل پک کے تیار ہو جاندی، ایدھروں کڈھ کے فیر آ جاندی ایہدے وچ۔ ایتھے تھوڑی دیر پئی رہن دیندے آ کہ تھوڑی جیہی نا جم جائے تے فیر چیک کر لیندے کہ جدوں تھوڑی جیہی سخت ہو گئی اے تے فیر اوہدیاں ٹکیاں بناؤنیاں شروع کر دیندے، یعنی کہ پیسیاں بناؤنیاں۔ پیسی، روڑی، ٹکی، جو مرضی کہہ سکدے۔ اسیں لے کے آئے سی اپنے نال بوتلاں کہ اسیں نا رس گھر لے کے جانا سی تے زاہد بھائی ہن بالٹی لے رہے آ تے بالٹی دے وچ بھر لین گے پہلے رس، اوہدے نال فیر اسیں اپنیاں بوتلاں بھر لواں گے۔ چلو جی، آہ بھر لین دیو تے فیر تسیں اپنا کم شروع کریو۔ آہ تسیں دیکھو جی، بالٹی بھرنا شروع ہو گئی اے۔ لو جی، ایہہ ساڈی بالٹی بھر گئی اے۔ اسیں ہن ایہدے چوں اپنیاں بوتلاں فل کر لاں گے۔ تے جلدی آہ ہن صفائی ہو رہی اے۔ تے ایہہ دیکھو جی، ایہدے چوں نکل گئی ساری شکر تے ہن ایہدی صفائی ہو رہی اے تے اوہ اوہدے وچوں ہن ایدھر گڑ پایا جائے گا ایہدے وچ جی۔ لو جی، گڑ تیار ہونے دے نزدیک آ گیا تے پیسیاں لگن والیاں۔ تے اسیں ہن تہانوں دکھانے آں کہ کداں گڑ دیاں پیسیاں لگدیاں۔ توں آپ تاں اگے اگے آنا۔ نہیں، میں تاں گڑ کھاؤں۔ آہو، بھر کے تے پچھلے پاسے ہو جا، رمبا۔ چاچا، چیک کر کے دس، صحیح بنیا کہ نہیں بنیا؟ صحیح آ۔ کھا کے دس نا، ایداں کداں پتا لگ گیا صحیح آ؟ پچھوں ایڈی چھیتی پچھوں۔ صحیح آ۔ صحیح آ؟ ایتھوں چک لاں گے۔ لو جی، چاچے نے پاس کرتا گڑ تہاڈا۔ ہاں جی، دیکھو ہن آہ پیسیاں لگنیاں شروع ہوئیاں تے بندیاں نوں بھجنا ای پئیاں کھڑیاں۔ چٹنی؟ او پئی۔ حساب نال کھایا، رات نوں مڑ کے شیمپو لبھنی پونا تہانوں۔ چاچا بچن دا کچھ نہیں کہندا مٹھا۔ نہیں، میں تاں نہیں کہنا کچھ۔ میرے کول مشین ہیگی اے، ایہہ شیمپو لبھدے پھرن گے ادھی رات۔ بسم اللہ۔ لو جی، ماشاءاللہ، آہ شروع ہو گئیاں جی پیسیاں لگنیاں۔ بندہ لاندا وے پٹھے ہتھ نال رکھدا۔ ماشاءاللہ، ہتھ پٹھا تے سپیڈ بہتی آ۔ نہیں، نہیں۔ او بچیا، او توں تے نہیں لئی پھردا؟ نہیں بھائی، میں نہیں لئی جھولی۔ ایہہ تھلے ویکھ لو۔ اوئے ایتھے ہن دھوتیاں ہلے میں۔ ناصر، آہ کی کردا؟ کوئی بہتیاں ای نکیاں نکیاں۔ ایڈیاں صحیح آ۔ چھوٹیاں صحیح آ۔ وڈی بھائی بھننی پیندی ادھی۔ اچھا۔ بعد چ بھن کے اوکھی بہت آ چاہ چ پاؤنی۔ صحیح آ۔ گھوڑی وی کر اگے شکر بناؤن والی۔ کیہڑی گھوڑی؟ اوہ پراں پئی۔ اوہ شکر دی ہو گئی اگے۔ اوہ اسیں بنا لئی اگے۔ گھوڑی کہندے دلتا تاں نہیں ماردی؟ نہیں۔ میں کہیا منڈا کول بیٹھا، کتے دلتی ماری ہووے گھوڑی نے۔ ہلے ایتھے ہن پئیاں سی کڑی ہلے۔ چھوٹیاں چھوٹیاں لا، چھوٹیاں چھوٹیاں۔ تے تسیں ہن آپ ای دیکھ کے سمجھ گئے ہونے کہ بندہ پانی چ کاہتوں ہتھ لا رہیا، کیونکہ گڑ گرم آ تے ہتھ سڑدا، سڑدا نا۔ اوہنوں کہ آپ آن کے لا، اوہنوں پتا لگ جو سڑدا تے۔ کنے ویکھنا ایہہ؟ پوری دنیا نے۔ بسم اللہ دی برکت۔ موسم کتھے ہوندا؟ انصر چل گیا؟ ہاں، چلا گیا۔ چاچا جی، سپیڈ دکھاؤ ہن ایہنوں، ناصر نوں پتا لگ جے۔ چاچے دی سپیڈ ویکھو۔ چاچے دی سپیڈ بہت آ۔ چاچا سپیڈ کر کے تے اللہ دے بندے آ جے تیکر۔ ہاں، سپیڈ نال تریا پھردا۔ لو جی، تسیں دیکھ رہے آ، گڑ ماشاءاللہ بننا شروع ہو گیا تے پیسیاں لگ لگ کے ماشاءاللہ جمع ہوئی جا رہیاں۔ نہیں، چڑھی نہیں پک، پیسیاں لیٹ لاؤن لگے۔ جے تہاڈے چوں کسے نے تازہ تازہ گڑ کھانا تے آ جاؤ، ناصر علی کول آ کے کھا لو۔ ہاں، ناصر علی کول کھا لو۔ تاں ای تاں پت ٹھیک بندی سی۔ اوہ توں وی لے آ۔ اوہ کھرچ نہیں میں تے ہوندی۔ پچھے لاہ دے گا میں۔ پھر نہ رولا پیپا وچ۔ خراب ہو گئی۔ نہیں، نہیں، ہلے گل بن جانی، ہلے کٹیا صحیح ہوئی جاندی آ۔ تھوڑا کٹ، رونی نہ لگ جے۔ لو ماشاءاللہ جی، گڑ تیار ہو گیا، کم وی ختم ہو گیا۔ لیٹ ہو گیا؟ کوئی نہ، کوئی نہ۔ ماشاءاللہ جی، گڑ ہو گیا تیار تے پیسیاں لگ کے تے ہن اوہ دوبارہ صاف کرن گے جیہڑا باقی رہ گیا۔ تے امید آ کہ تہانوں اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ تے تسیں مزید ایداں دیاں ویڈیو دیکھنے واسطے ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کر دیو تے کمنٹ کر کے دسیو کہ اج دی ویڈیو کیسی لگی۔ تے ہن اسیں کھا لئیے تھوڑا جیہا گرما گرم گڑ تے ہن اسیں جا رہے آں گھر۔ لو جی، گڑ ہو گیا تیار، تسیں دیکھو اسیں کھا رہے آں گرما گرم گڑ۔ تے اسیں ملاں گے تہانوں انشاءاللہ اگلی ویڈیو چ۔ امید آ تہانوں اج دی ویڈیو پسند آئی ہوئے گی تے تسیں کمنٹ کر کے دسیو کہ تہانوں اج دی ویڈیو کیسی لگی۔ اسیں جا رہے آں ہن گھر، ساڈی سواری تیار ہو گئی آ۔ تے انشاءاللہ تہانوں ملاں گے نیکسٹ ویڈیو چ۔ گڈ نائٹ، اللہ حافظ، رب راکھا۔